سبحان اللہ آکھانی سواب زبان ادا کی دیئے جڑے گونگے انہوں کو لو پوچھ مفت زبان دیتی ہے نا چاہن اللہ دا پتن یک للمہ نظر آوے یا کوئے نا آتا سبحان اللہ مبارک تے گو آمنا مئی مبارک مبارک تے گو آمنا مئی مبارک مبارک تے گو آمنا مئی تیرے گھر حبیب خدا آ گیا ہے بلند آواز میں سبحان اللہ ایٹھا بال دکھا کوئی دنیا وچ جے تو جم دیا چاہو شرماوے جے بھی ایک انگلی دے اشارے تو تھی ٹکڑے ول جڑ جاوے انہا سونیاں کالیاں زلفاں دی اے رب قسم آپ اٹھارے او دی طیب کیا تعریف لکھے جنو رب خود کون بلاوے مبارک مبارک تے گو آمنا مئی حضرت شیمہ حضور دی رضائی بھائن فرمین دیئے میں اور محمد بکریاں چراون ہوئے دے بکریاں چر دی کوئی نہیں محمد دی صورت دے دیں میں کیا دے دیا میرا محمد چل دے نال نال بدلی سایہ کریں دیئے اے چل دے بدلی تسایہ کریں دے چل دے بدلی تسایہ کریں دے حجر و شجر سلامی پڑے دے حجر و شجر سلامی پڑے دے خدا خود ادا دیا قسم دے خدا خود ادا دیا قسم دے اے جانو برورا نما آ گیا ہے مبارک مبارک تے گو ہمرا آیا پاک ختم نبوت دا سہرا میرے نبی دے بعد کہے نبی نہیں آونا جیڑا دعویٰ کرے بیمانے جھوٹائے لانتیے نبی نہیں بڑھ سکتا جو اللہ نے تالا لا چھوڑے آپ سبحان آیا پاک ختم نبوت دا سہرا ایک شان ملی ہے سب تو اجیرا ایک شان ملی ہے سب تو اجیرا یہ مک گئے اندھیرے ہویا ہے سویرا یہ مک گئے اندھیرے ہویا ہے سویرا تے امت لئی منگیدہ دعا منگیدہ دعا آ گیا ہے مبارک مبارک تے گو آمنا مئی مبارک مبارک تے گو آمنا مئی خدا خود بھیجے دے درود و سلام ہومن چرچے سائیں دے طیب صبح و شام خدا خود بھیجے دے درود و سلام ہومن چرچے سائیں دے طیب صبح و شام ہومن چرچے سائیں دے طیب صبح و شام اونا رب تو پایا اے وکرا انعام اللہ کو اگر انعام حاصل کرنا چاہتے ہو تو سارے کو چاہ صلی اللہ علیہ وسلم بارے بارے یاد رکھنا اونا رب تو پایا اے وکرا انعام اونا رب تو پایا اے وکرا انعام جدے لب تسلے علا گیا ہے مبارک مبارک
تے کو آمنا مئی مبارک مبارک تے کو آمنا مئی